أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذین کفروا وکذبوا بآیاتنا، تے جنہ لوگاں کفر کیتا تے جھٹلایا استے آیتاں کو، استے حکماں کو، اولئک اصحاب النار، ایسے لوگ دوزخی ہیں، جہنم بھی جلسن، دوزخاں بھی جلسن، ہم فیہا خالدون، اور اس پہ جو ہمیشہ ہمیشہ رہسن، جنتی جنت پہ ہمیشہ رہسن اور جہنمی جہنم دے پہ ہمیشہ ہمیشہ رہسن۔ اے قرآن مجید دے اس رکوع دا اس مقام تے اختتام ہویا۔ ناظرین کرام، قرآن مجید دا آغاز سورہ فاتحہ دی دعا تو کیتا، اللہ پاک کو مومن کو دعا منگنے دا طریقہ سکھایا اور دعا دے اندر ہدایت منگی، اہدنا الصراط المستقیم۔ اے او ہدایت ہے جس طرح اللہ نے آدم علیہ السلام کو زمین تے اتار دے وقت آکھیا کہ مڑی طرفوں ہدایت ایسی جرا مڑی ہدایت کی پیروی کرسی اس کو نہ کوئی خوف ہو سی تے نہ پریشان ہو سی۔ اس ہدایت کی اسی نماز دے اندر دعا منگتے ہیں روزانہ، اہدنا الصراط المستقیم، یا اللہ سب کو سیدھے راہ تے ٹور، یا اللہ سب کو سیدھے راہ تے چلا۔ اللہ پاک نے اس دعا کو قبول کر کے اس تے جواب دے اندر پورا قرآن مجید مومنہ دے حوالے کر چھڑیا، دنیا دے حوالے کر چھڑیا، اور فرمایا کہ اے سیدھے راہ دے طلبگارو، سیدھے راہ تے چلنے دا خیال کرنے والو، سیدھے راہ تے چلنے دا شوق رکھنے والیو، ذالک الکتاب، اے مڑی کتاب ہے، لا ریب فیہ، اس وچ کوئی شک شبے دی گل نہیں، ھدی للمتقین، اے ہدایت ہے، اے رہنمائی ہے، اور انہاں لوگوں واسطے فائدہ اس کو اٹھا سن او لوگ جڑے احتیاط نال زندگی گزار سن، ڈردے ہو سن اپنے رب کولوں، یعنی رب دے غضب کولوں ڈردے ہو سن، رب دے عذاب کولوں ڈر سن، رب دی پکڑ کولوں ڈر سن، شیطان دیاں چالاں کولوں ڈر سن، او قرآن دی طرف رجوع کر سن، او قرآن دی رہنمائی حاصل کر سن، تاکہ رب دی رضا دا طریقہ معلوم کر سکن، رب دیاں خوشیاں دا طریقہ معلوم کر سکن، رب دیاں انعاماں جنت حاصل کرنے دا رستہ معلوم کر سکن، شیطان دیاں مکارانہ چالاں تو واقفیت حاصل کر سکن، او قرآن دی طرف رجوع کر سن۔ انہاں دیاں نشانیاں بیان کیتیاں کہ او لوگ غیب تے ایمان آندے نے، نماز قائم کر سن، تے اللہ دا دیتا دا مال اللہ دی راہ وچ خرچ کر سن، اس قرآن تے ایمان آن سن اور آخرت تے دن تے یقین رکھ سن۔ اس کو بعد انکار کرنے والے دا ذکر کیتا، اس کو بعد منافقاں دا بڑا لمبا تذکرہ پورے رکوع دے اندر کیتا کہ جڑے لوگ ظاہری طور تے ایمان دا دعویٰ کردے نے انہاں دے ایمان دی کوئی حقیقت اس وقت تک نہیں ہے جڑے ویلے تک وہ دلوں ایمان قبول نہ کرن۔ انہاں دے رویے بیان کیتے گئے اور مسلمانوں کو یہ آگاہ کیتا گیا کہ مسلمان ہر زمانے میں قرآن پڑھنے والے اپنے رویے کو دیکھن، اپنے طرز عمل کو دیکھن، اپنے انداز فکر کو دیکھن، اپنی سوچ سمجھ کو دیکھن، اپنے عمل کو دیکھن، اپنے اخلاق کو دیکھن، اپنے معاملات پر نظر کرن کہ کرے یہ منافقاں والیاں علامتاں اس کے رویے دے اندر، اس کے اخلاق دے اندر تو نہیں پائی جلدیاں، اگر پائیاں جلدیاں انہاں کو دور کرے، انہاں کو توبہ کرے، اللہ کو معافی منگے، اور پھر اس کو بعد رکوع شروع ہویا، یا ایھا الناس اعبدوا ربکم، اے انسانوں اپنے رب دی بندگی کرو، اپنے رب دی عبادت کرو، اے مومنو رب دی بندگی تے قائم رہو، استقامت نال جمے رہو، اے کافرو اپنے رب دی بندگی، خالق دی بندگی اختیار کرو، اے نافرمانی والا رویہ، انکار دا رویہ ترک کر دیو، اور اے منافقو اپنے اس رویے دے اندر اخلاص پیدا کرو، صرف اللہ دی رضا واسطے دل دی گہرائیاں تو اللہ کو منو، اور دل دی صدق یقین نال اللہ دی اطاعت اور اللہ دی پیروی کرو، اللہ دی رسول دی اطاعت اختیار کرو۔ اور اس کو بعد اللہ دے انعامات کا تذکرہ کیتا کہ اللہ دی پیروی، اللہ دی بندگی، اللہ دی عبادت یہ کوئی جز وقتی کام نہیں ہے کہ تھوڑی دیر واسطے آدمی اللہ دی بندگی کرے، نہ، یہ ہمہ وقتی کام ہے۔ پیدا ہویا انسان جس نے عقل شعور اس کو آوے اس تو لوگ کہن کے مرد دم تک، اس واسطے مسلمان دے گھر جڑا بچہ پیدا ہوتا ہے اس ویلے اس کے کنے وچ اللہ اکبر آزان دی آواز آکھی کے جلدی ہے، اور اس کو یہ دسیا جلد ہے کہ جس رب دی بڑائی دا آواز، جس رب دی کبریائی دا آواز جمنے دے ویلے توڑے کنا وچ پیا سا، مرد تم تے کر اسی رب دا بندہ بن کے رہے، اسی رب دی عبادت، اسی رب دی بندگی اختیار کر، تاں توڑے واسطے نجات کا رستہ ہے، تاں توڑے واسطے جنت کا رستہ ہے۔
اللہ تبارک و تعالیٰ نے اپنے انعامات یاد کرا لے کہ میں تساں واسطے زمین دا فرش بنایا، آسمان دی چھت بنائی، آسمان تو بارش اتاری، زمین وچوں میوے کڈے، تساں دے کھانے پینے دا انتظام کیتا۔ اس واسطے اس دا تقاضا یہ ہے کہ تسی اپنی رب دی بندگی وچ کسے کو شریک نہ کرو۔ فلا تجعلوا للہ اندادا، اپنے رب دی عبادت، اپنے رب دی غلامی، اپنے رب دی بندگی وچ، اپنے رب نال محبت وچ، اپنے رب دے نال خوف وچ، اپنے رب دے نال امیداں وچ کسے مخلوق کو شریک مت کرو کہ کسے کول تانوں دینے واسطے تساں کو دینے واسطے کچھ بھی نہیں ہے، کسے کو ڈرنے دی کوئی ضرورت نہیں ہے کہ زندگی، موت، عزت اور ذلت کا مالک اللہ ہے۔ اس کو بعد اللہ تعالیٰ نے انہاں کافراں دا ایک اعتراض نقل کر کے کہ انہاں قرآن مجید دے بارے وچ اور تے کوئی اعتراض نہ لبیا، تے آکھیا لگے اس پہ چونکہ مکھی تے مچھراں دیاں مثالاں اللہ بیان کیتیاں، اس دے تے اعتراض انہاں بیان کیتا کہ اللہ دے کلام دے اندر ان قسم دیاں گلاں، اے چھوٹیاں چھوٹیاں چیزاں دے، حقیر چیزاں دے نام انہاں دیاں مثالاں نہیں ہونیاں چاہیے۔ اس کا جواب دیتا کہ مثالاں تے تساڈے سمجھانے واسطے نے، چونکہ قرآن تساڈے واسطے کتاب ہدایت ہے تساڈے واسطے، لہٰذا یہ تے تساڈی کم فہمی یا تہاڈی کم ظرفی یا تہاڈی کم ذہنی، تساں دے ذہن دی اپروچ جڑی ہے بہت نیچے ہے۔ اللہ تبارک و تعالیٰ سن تساڈے سمجھان واسطے مثالاں بیان کیتیاں نے۔ پھر فرمایا کہ جڑے ایمان والے نے وہ انہاں مثالاں کولوں ہدایت حاصل کردے نے، وہ انہاں مثالاں کولوں حق کو پا لیندے نے، صحیح رستہ انہاں کو مل جاندا ہے اور انہاں دی گل سمجھ وچ آ جاندی ہے۔ لیکن جڑے منافق ہیں، جڑے کافر ہیں، وہ اس گل دے اوتے اعتراض کردے نے۔ اس واسطے اللہ فرمایا کہ انہاں دے اعتراض دی کوئی حیثیت، کوئی ویلیو، کوئی قدر قیمت نہیں ہے۔ اس کو بعد فرمایا کہ تو اللہ دا انکار کیوں کر دیو؟ جس اللہ نے تساں کو پیدا کیتا تو وہ تساں کو زندگی دیندا ہے، پھر تساں کو اللہ موت دیندا ہے، پھر قیامت والے دن دوبارہ خدا تساں کو دوبارہ زندہ کرسی۔ اس کو بعد فرمایا کہ اللہ سن زمین دے اندر جو کچھ بھی پیدا کیتا ہے، زمین دے اندر جو کچھ پیدا کیتا ہے سب تساڈی فائدے واسطے ہے، انساناں واسطے ہے۔ انسان ان چیزاں واسطے نہیں ہے بلکہ یہ ساری چیزاں انسان واسطے نے۔ زمین انسان واسطے، آسمان انسان واسطے، پانی انسان واسطے، بٹے انسان واسطے، درخت انسان واسطے، حیوانات انسان واسطے، اور یعنی غلے انسان واسطے، فصلیں انسان واسطے، سبزیاں انسان واسطے، میوے انسان واسطے، جانور انسان واسطے، سب کچھ انسان واسطے ہے تاکہ انسان انہاں کولوں فائدہ اٹھاوے تے اور اللہ دی بندگی اختیار کرے کہ یہ چیزاں کو انسان واسطے نفع بخش اللہ ہی بنایا ہے۔ اس واسطے اس کو بعد آدم علیہ السلام دا تذکرہ شروع کیتا، آدم دی تخلیق دا واقعہ بیان کیتا اور آدم دے بارے وچ دسیا کہ آدم دی پیدائش کے وقت اللہ سن سب کو پہلے اعلان کیتا سی کہ زمین دے اندر میں اپنا نائب لینا، اور یہ نائب ہر انسان اللہ دا خلیفہ ہے۔ لیکن چونکہ آدم پہلے انسان آسے، اس واسطے وہ تمام انساناں دی نمائندگی دے اندر اللہ تعالیٰ نے انہوں کو پیدا کیتا اور انہاں تو نسل انسانی چلائی، اور انہاں دے امتحان دے اندر فرشتوں دے مقابلے وچ علم دے ذریعے خدا سن آدم کو غلبہ عطا کیتا۔ آدم کو تمام چیزاں دے نام اللہ سن دسالے جنہاں چیزاں کو فرشتے سجدوں تو دیکھتے آسے، فرشتوں دے سامنے وہ چیزاں آسیاں اور فرشتوں دے سامنے اللہ نے آدم کو نہ دسے، لیکن فرشتے کو ان چیزوں کے بارے میں کوئی پتہ نہ آسا، چونکہ فرشتوں کے معلومات یا فرشتوں کا علم اس قسم کا آسا ہی نہ کہ جس پہ چلو کو کسی چیز کی طلب یا کسی کی جستجو ہوئے۔ آدم علیہ السلام کے ذریعے خدا نے فرشتوں کو ان چیزوں کے نام دسالے اور نام دسالے فرشتوں نے آدم کو استاد بنایا، اور آدم علیہ السلام کے استاد کی عظمت کے سامنے حکم ہوا فرشتوں کو کہ آدم کے سامنے سجدہ کرو۔ سارے فرشتوں سجدہ کیتا، ابلیس تو انکار کیتا اور نتیجہ نافرمانہ بچ ہو گیا۔ ابلیس کو خدا نے مردود کر چھڑیا، رحمت کے اس بلند مقام تو کٹ چھڑیا، اور اس کو بعد آدم کو جنت پہ ٹھہرایا۔ کچھ عرصہ جنت پہ امتحان واسطے رہا، پھر ابلیس جنت پہ آدم کو بہکانے واسطے آیا اور آدم کو برگلا کے بہکا کے اس حکم تو خلاف ورزی کرا لی، نتیجہ جھوٹی قسم چاہ کے غلط گائیڈ کر کے آدم علیہ السلام کو یقین دلایا اللہ دا نام کہ ان کے قسم چاہی کہ میں تو اس کا خیر خواہ، اور اس کی دشمنی دا قرآن مجید نے صاف آکیا کہ اے انسانوں، یا ایھا الناس، اے انسانوں، ان شیطان لکم عدو مبین، شیطان تو سندا خود دشمن ہے، لا تتبعوا خطوات الشیطان، شیطان دے نقش قدم تے مت چلو۔ پھر دنیا بچ آدم کو بھیجیا اور دنیا بچ آدم کو ہدایت دیتی کہ ہن
مرد دم تکر زمین تے رسو مری ہدایت آئی جس مری ہدایت کی پیروی کی تھی وہ جنتا میں جڑسی جس مری ہدایت کی نافرمانی کی تھی وہ دوستوں میں جڑسی اللہ کو دعا ہے اللہ سب کو اپنی اس ہدایت نامے عمل دی توفیق دے وے اس کو سمجھنے دی توفیق دے وے اور اللہ سب کو اس عمل دی توفیق دے وے اور شیطان یا چالاں کو بچنے میں ساری مدد فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین